میرے بہت ہی پیارے خطیب گلدستے دے امیر مولانا شہزاد مدنی صاحب آپ ساہیوال بہت ہی پیارے انداز نال خطاب فرماندے نے، انہاں دی آمد دے قبل بھی ایک نعرہ لگا دیو، نعرہ تکبیر۔ اچھا بھی جڑا اچھا خطیب ہے انہا وڈا تسی نعرہ نہیں ماریا، زور دی جواب دیو، نعرہ تکبیر۔ مولانا شہزاد مدنی صاحب۔ الحمدللہ حمداً کثیراً کثیراً اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب و ترضا۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمتا للعالمین۔ تیرے صدقے محمد بنان والیا، سارے جگ نالوں وکھرا سجان والیا۔ تیرے صدقے محمد بنان والیا، سارے جگ نالوں وکھرا سجان والیا، سارے جگ نالوں وکھرا سجان والیا۔ تیرے صدقے محمد بنان والیا، ساری جگ نالوں وکھرا سجان والیا۔ ساری کائنات دا خزینہ انہوں ملیا، شہراں وچوں مکہ تے مدینہ جنوں ملیا۔ ساری کائنات دا خزینہ انہوں ملیا، شہراں وچوں مکہ تے مدینہ جنوں ملیا۔ مدینے وچ سونے نوں سلان والیا، تیرے صدقے محمد بنان والیا، تیرے صدقے محمد بنان والیا۔ اقصی وچ سارے نبی تو بلائے نے، اقصی وچ سارے نبی تو بلائے نے، آدم تو لے کے موسیٰ عیسیٰ تک آئے نے۔ اقصی وچ سارے نبی تو بلائے نے، آدم تو لے کے موسیٰ عیسیٰ تک آئے نے۔ سارے نبیاں دا سردار بنان والیا، سارے جگ نالوں وکھرا سجان والیا۔ تیرے صدقے محمد بنان والیا، سارے جگ نالوں وکھرا سجان والیا۔ اینا کسے ہور نو تو شان عطایا نہیں، انیاں بلندیاں تے کسے نو بلایا نہیں۔ اے میں نہیں اچھی بولو سبحان اللہ۔ اینا کسے ہور نو تو شان عطایا نہیں،
ਇੰਨੀਆਂ ਬੁਲੰਦੀਆਂ ਤੇ ਕਿਸੇ ਨੂੰ ਬੁਲਾਇਆ ਨਹੀਂ। ਸੱਤਾਂ ਫਲਕਾਂ ਦੀ ਸੈਰ ਕਰਾਉਣ ਵਾਲਿਆ ਤੇਰੇ ਸਦਕੇ ਮੁਹੰਮਦ ਬਣਾਉਣ ਵਾਲਿਆ। نبی کریم رحمت کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت دے اندر بیٹھنے والوں حضور دے غلاموں، میں نبی کریم علیہ السلام دی شان دے ایک دو مقام تساں احباب دے سامنے پڑھنے نے دعا کرو اللہ میں نو حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے، اللہ سن کے سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ نبی کریم رحمت کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں، میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نو اللہ نے شانہ عطا فرمائیا، مقام عطا فرمائے نے۔ رب ذوالجلال دا قرآن کہہ رہا وما ارسلناک الا رحمتا للعالمین۔ کسے نبی نو اللہ نے رحمت والا لفظ نہیں دیتا اور کسے نبی نو اللہ رب العالمین نے انہی شانہ نہیں عطا فرمائیا۔ آئیے غور کرنا، میرے اللہ نے میرے نبی نو سارے عالمین واسے اور پھر رحمت بنایا ہے۔ اور ذرا غور کرنا، نبی پاک علیہ السلام دی شان سارے نبیاں وچوں آلہ ہے، میرے نبی دا مقام سارے نبیاں وچوں آلہ ہے، میرے نبی دی مقام سارے نبیاں وچوں آلہ ہے، میرے نبی دی رفعت سارے نبیاں وچوں آلہ، میرے نبی دا درجہ سارے نبیاں وچوں آلہ، سارے نبی میرے نبی تو پیچھے پیچھے، سارے نبی میرے نبی تو تھلے تھلے، میرے نبی دی رب دی بارگاہ وچ بلے بلے میں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شان بیان نہ ہوئے اللہ دی قسم محفل قبول نہیں ہوندی، اللہ دی نبی دا مقام بیان نہ ہوئے او محفل قبول نہیں ہوندی۔ ساڈا ایمان ہے مکے وچ بھی شان مصطفیٰ، مدینے وچ بھی شان مصطفیٰ، پاکستان دیاں بلندیاں اور جناب والا فضامہ دے اندر بھی شان مصطفیٰ، جتھے کتے حضور دے غلام نے اوتھے تک میرے نبی دیاں شانہ بلند ہو رہیاں۔ مالک کائنات نے فرمایا ورفعنا لک ذکر، میرے نبی دا اللہ نے ذکر بڑا بلند فرمایا۔ کہ میں ذکر بلند ہویا ہی؟ آئیے غور کرنا ہے کہ چھوٹا جہا بچہ ہے، ماں دی گود اندر آج ہی پیدا ہویا ہے، لوگ دوڑ کے آندے نے جناب قاری اسداللہ مجاہد صاحب جلدی تشریف لے آؤ۔ ہاں جی خیر ہے جی ہاں ساڑھے گھر بچہ پیدا ہویا ہے، تسی کی کرنا ہے؟ ساڑھے بچے دے کان دے وچ اذان پڑھنی ہے۔ ہن بچے دے کان وچ اذان ہون لگی ہے، پہلے خدا دا ذکر ہویا ہے، پھر مصطفیٰ دا ذکر ہویا ہے، بچہ تھوڑا یا بڑا ہویا ہے، مسجد دی اندر قاری صاحب کو لے پڑھن واسطے آیا ہے، تے قاری صاحب کی پڑھان دینے پتر پڑھ بسم اللہ الرحمن الرحیم۔ ہون قاری صاحب پڑھان دینے پتر پڑھ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ پہلے خدا دا ذکر پھر مصطفیٰ دا ذکر۔ بچہ نماز پڑھن لگ دے، پہلے اللہ دی ثنا بیان کر دے، وہ دی تعریف بیان کر دے، پھر رکوع اندر جاندہ ہے، رکوع تو اٹھتا ہے، سجدہ کرتا ہے، سجدے تو اٹھتا ہے، پھر سجدہ کرتا ہے، پھر پڑھتا ہے التحیات للہ والصلوات والطیبات السلام علیکہ ایہا النبی۔ پہلے خدا دا ذکر ہے، پھر مصطفیٰ دا ذکر ہے۔ بچہ نماز تو بعد دعا کرتا ہے، پہلے خدا دی حمد و ثنا بیان کرتا ہے، پھر پڑھتا ہے اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ خدا دا ذکر پہلے پھر مصطفیٰ دا ذکر ہے۔ رب ذوالجلال دے غلاموں، نبی پاک دے چان والیوں، حضور دے یاروں، نبی کریم رحمت کائنات صلی اللہ علیہ وسلم دا ذکر کے میں اللہ نے بلند کیتا ہے۔ بچہ جوانی دے عروج دے اندر پہنچا ہے، پھر ماں پیو بچے دا نکاح پڑھان دینے، قاری صاحب نکاح پڑھان واسطے تشریف لے کے جان دینے، خطبہ پڑھ دینے، پہلے خدا دا ذکر کر دینے، خطبے دے اندر درود پڑھ دینے، پھر مصطفیٰ دا ذکر پہ کر دینے۔
نبی کریم رحمت کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر خیر ہوندا ہے بچہ جناب والا دنیا تو جناب جوان ہویا پھر بڑے پہ اندر چلا گیا آخر ایک دن اعلان ہوندا ہے کل نفس ذائقۃ الموت ہون امام صاحب اینو غسل دے کے پھٹے دے پا کے جناب منجی دے پا کے جنازہ پڑھان لگے نے اللہ دی حمد بیان کر دینے پہلے خدا دا ذکر کر دینے پھر درود پاک پڑھ دینے پہلے خدا دا ذکر ہے پھر مصطفیٰ دا ذکر ہے اے تھی بس نہیں بچہ جناب والا فوت ہونے والا دنیا تو چلا گیا جنازے وچ پہلے خدا دا ذکر ہے پھر مصطفیٰ دا ذکر ہے پھر جناب والا جدو قبر دے اندر چلا جاندہ ہے منکر نکیر ہوندے نے فرشتے آن کے پوچھ دینے ہاں بھئی دس کون ہے دس تیرا رب کیڑا ہے تیرا دین کیڑا ہے تے تیرا نبی کیڑا ہے تے دین والا کہندے ربی اللہ دینی علیہ السلام تے پھر تیسرے سوال دے آندا ہے محمد رسول اللہ نبی محمد صلی اللہ علیہ وسلم پہلے خدا دا ذکر ہے پھر مصطفیٰ دا ذکر ہے قیامت دا دہاڑا ہونا ہے رب ذوالجلال فرمان گے وہ دنیا کتے گزار کے آیا ہے تے کہے گا اللہ سونے تیرے کلمے واسے تیری توحید واسے تیرے مصطفیٰ دی ختم نبوت واسے اپنا وقت لا کے آیا اللہ رب العالمین نے فرمانا ہے دنیا تے رہ کے بھی پہلے میرا ذکر کیتا ہے پھر میرے یار دا ذکر کیتا ہے ہونا دنیا تو آ گیا ہے قیامت دا دہاڑا ہے میرا ذکر بیا کرنا ہے میرے یار دا ذکر بیا کرنا ہے جا میں رب تیرے تے راضی ہو کے تینوں جنت دے داخلے عطا کر دینا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں نبی کریم علیہ السلام نال محبت کرنے والوں آقا دے جان سارو نبی پاک علیہ السلام نال محبت کرنے والوں کسے نبی نو عہدہ نہیں ملیا کسے نبی نو مقام نہیں ملیا جو میرے تے تیرے آقا نو ملیا ہے رب ذوالجلال نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ ایک واری موڑا کو ہون اپنی مرضی نال چاکو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں میرے نبی دیاں شانہ کھیڑیاں کمیں بلند کیتیاں اللہ نے اپنا سونا محبوب انج سجایا نشرہ دا پاک سینہ چہرہ زہا بنایا ایمیں نہیں اچھی بولو یار سبحان اللہ اور نبی میرا تے نہیں نبی سارے دا سانجا اچھی بولو یار سبحان اللہ اللہ نے اپنا سونا محبوب انج سجایا نشرہ دا پاک سینہ چہرہ زہا بنایا مازاغ اکھیاں کاجل واللیل زلف سیاہی جگتے آیا سونا کفر نو ہے مٹاول جگتے ہیں سونا آیا رب دا ہے بن کے ماہی اللہ نے اپنا سونا محبوب انج سجایا نشرہ دا پاک سینہ چہرہ زہا بنایا ورفان اللہ کا ذکرک رب نے عطایا شانے ورفان اللہ کا ذکرک رب نے عطایا شانے رب دا بیان سنان دی محبوب دی زبانے سبحان اللہ ماشاءاللہ نعرہ تکبیر نعرہ رسالت زندہ باد نعرہ مصطفیٰ مولانا شہزاد مدنی صاحب زندہ باد تو اڈے نالو بہت تے مولویاں دے چھڑے نے اچھی بولو چا سبحان اللہ اللہ نے اپنا سونا محبوب انج سجایا نشرہ دا پاک سینہ چہرہ زہا بنایا سیرت بھی با کمالے صورت بھی با کمالے سیرت بھی با کمالے صورت بھی با کمالے
رب دا بیان سنا دا رب دا سنا قرآن میرے آقا کریم رحمت کائنات جناب محمد کریم صلی اللہ درود پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی تے درود پڑھیا کر کسے بھی تیرے میرے کام نہیں ہونا جتھے آمینہ دے لال نے بولنا اوتھے میرے نبی نے تیرے میرے کام ہونا ہے میں تے محبت نال انج کیا کرنا جدوں ہر کوئی ڈولے گا اور جتھے ہر کوئی ڈولے گا اوتھے بس تیرے لئی ایک سوہنا ہی بولے گا جدوں دن حشر دایا آوے گا اپنے حوض دو سونا سانو پانی پلاوے گا میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ نے شانہ بڑیاں عطا فرمائیاں ایک اللہ دے نبی نے جنہ دا نام حضرت موسیٰ کلیم اللہ اللہ دے نبی دا نام کی حضرت موسیٰ علیہ السلام کلیم اللہ علیہ السلام اللہ دے بڑے پیارے نے دعوت توحید دین واسے عوام والقوم وال پہ جا رہے نے تے حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے اللہ سونے میں تیرے کلوں دعا کرن لگا تیرے اگے التجا کرن لگا رب ذوالجلال فرماندے نے میرے نبی حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام نے فرمایا رب اشرح لی صدری رب اشرح لی صدری رب اشرح لی صدری اے میرے اللہ میرے سینے نو کھول دے اللہ سونیا میرے سینے نو کھول دے تاکہ میں انہاں نو قرآن سناواں تاکہ تیرا دین سناواں تاکہ انہاں نو تیری کتاب سناواں حضرت موسیٰ علیہ السلام نے دعا کی تھی جدوں واریاں تیرے تے میرے محبوب دیاں آیاں نے بزوہا دے چہرے والے دیاں واریاں آیاں مازام دے کاجل والے دیاں واریاں آیاں نے واللیل دیاں ظلفہ والے محبوب دیاں واریاں آیاں نے علم نشرہ دے سینے والے دیاں واریاں آیاں نے سراج منیر دی شان والے پیارے محبوب دیاں واریاں آیاں نے اس نبی دیاں واریاں آیاں جدے جیا کائنات وچ آیا بھی کوئی نہیں رب نے بنایا بھی کوئی نہیں ساڈا ایمان ہے میرے نبی جیا کائنات وچ آنا بھی کوئی نہیں میرے آقا کریم رحمت کائنات جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی واری آئی مالک کائنات نے فرمایا علم نشرح لکا صدرک ایمیں نہیں یار اچھی بولا چاہ سبحان اللہ علم نشرح لکا صدرک سونیا جتھے تیرا دل کر دے جا کے تو میری توحید نو سنا دے میں اللہ نے تیرے سینے نو کھول دیتا ہے پھر حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی اے اللہ سونیا میری زبان دی لکنت نو ایتیاں گرانو کھول دے جدوں واریاں سونے وزوہا دے چہرے والے دیاں آئیاں نے رب دے محبوب دیاں واریاں آئیاں رب دے یار دیاں واریاں آئیاں ہاں موسیٰ کلیم اللہ دیواری نہیں آئی عیسیٰ روح اللہ دیواری نہیں آئی محمد رسول اللہ دیواری آئی ہے حبیب اللہ دیواری آئی ہے تے رب ذوالجلال نے کی فرمایا اے میرے پیارے محبوب سونے میرے شان اللہ تو حرک بھی لسانک لتعجل بھی میرے سونے پریشان نہ ہو تو قرآن دے بارے جلدی کرنے آئے تیری زبان تے اسی قرآن نو جمع کر دے مانگے جدوں میرے محبوب دی زبان دی واری آئی میں تے پھر محبت نال انج کیا کرنا او دا رتبہ نہ کوئی تولے کیوں بھی میرے نبی دے رتبے نو کو پہنچ سکتا ہے تے پھر بول دے کیوں نہیں اچھی بولو
رتبہ نہ کوئی تولے او دا رتبہ نہ کوئی تولے او دا رتبہ نہ کوئی تولے او دا رتبہ نہ کوئی تولے کیڑا او دی ریس کرے جے دل باندے قرآن بولے فرمایا وَالنَّجْمِ اِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى حضرت نبی پاک علیہ السلام نو حضرت موسیٰ علیہ السلام تے بھی فضیلت حاصل ہے بلکہ سارے نبیاں تے فضیلت حاصل ہے حضرت نبی ایک نبی دا ذکر کرنا تے گل مکانی اچھی بولو سبحان اللہ میرے نبی دی مثل بھی نہیں مثال بھی نہیں میں تو محبت نال انج کیا کرنا حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے حضور بے مثال نے مثال رہن دے محشر دے دن جدوں دب نے ستونا ہے آمینہ دے لالی ادوں کم ساڑے آنا ہے آمینہ دے لالی ادوں کم ساڑے آنا ہے میرے اے غلام نے اللہ حساب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام اللہ رب العالمین نے شانہ عطا فرمائیاں مقام عطا فرمائے کہ آپ چرند پرند کیڑیے مکوڑے ساریاں دیاں آوازاں بولیاں سن دینے ساریاں دیاں سمجھ دینے میں قربان جاما او تے جانوران دیاں بولیاں نے او بول دینے اللہ نے انہاں نو جان دیتی ہے انہاں وچ بھی جان موجود ہے میرا نبی ہوئے جنہاں وچ جان بھی موجود نہیں ہے ابو جال دی مٹھی وچ کینکریاں بول کے دس دیاں نے پھر میرے نبی دیاں شانہ سن حضرت سلیمان علیہ السلام 3 دنوں دا سفر ایک دن وچ مکمل کر دے سن 3 راتاں دا سفر ایک رات وچ مکا لیندے سن ایویں نہیں اچھی بولو پھر بولو بعد والے مولویاں نو کہنا نہ پوے اچھی بولو سبحان اللہ میرے آقا کریم رحمت کائنات جناب محمد کریم صلی اللہ پڑھو ہاں درود یار صلی اللہ شاءاللہ درود پڑھ دیا موتا میں زم زم دا پانی زم زم دا پانی سونے تو وار دیوان اوے جیندے انج بھی تے جانی ہے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نو اللہ نے شانہ عطا فرمائیاں حضرت سلیمان نبی 3 دنوں دا سفر ایک دن وچ مکمل کر دے 3 راتاں دا سفر ایک رات وچ مکمل کر دے جدوں واریاں سونے رب دے یار دیاں آئیاں نے رب دے حبیب اللہ دیاں باریاں آئیوں رب ذوالجلال نے فرمایا سبحان اللذی اسرا سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام اللہ دے پیارے نبی نے رات دے کچھ حصے نو جناب اللہ نے چنے رات دے کچھ حصے دے اندر پوری رات نہیں ہے پوری رات نہیں ہے رات دا کچھ حصہ ہے اللہ نے مسجد حرام تو لکے الى المسجد الاقصى الذي بارك
بارکنا حولہ رات دے کچھ حصے دے اندر مسجد حرام تو لکے مسجد اقصیٰ تک اور مسجد اقصیٰ تو 7 آسماناں دی سحر کروا چھڑی اے سارے نبی میرے نبی تو تھلے تھلے نے میرے نبی دی سارے نبیاں وچ بلے بلے میرے نبی دا شان سارے نبیاں نالوں اعلیٰ اللہ دا قرآن اندر وما ارسلناک الا رحمتا للعالمین اللہ رب العالمین دے کولوں دعائے سانو اللہ حضور دی غلامی دے اندر زندگی گزارن دی توفیق عطا فرمائے ایسے پروگرام سنن دی سنان دی اللہ سانو توفیق عطا فرمائے اے گلدستے واسے خصوصی محبت دے اندر دعاواں کریا کرو جتھے تسی اپنے واسے دعا کرو انہاں نوجواناں واسے بھی دعا کریا کرو اللہ انہاں خطباء دی عمراں دے اندر اللہ برکت عطا فرمائے اللہ تہاڈا بھی بیٹھنا قبول فرمائے آمین وآخر دعواہم الحمدللہ